پلوامہ حملے توں بعد بھارتی حکومت تے میڈیا ولوں مسلسل دھمکیاں آن توں بعد پاکستانی وزیراعظم عمران خان نے وی بھارتی حکومت نوں مخاطب کردیاں ہویاں تن آپشنز اوہناں دے سامنے رکھ دتے۔ میں آج ہندوستان کی گورنمنٹ کو آفر کر رہا ہوں، کسی قسم کی آپ تحقیقات کروانا چاہتے ہیں اس انسیڈنٹ میں کہ کوئی پاکستانی اس میں ملوث تھا، ہم تیار ہیں۔ اگر آپ کے پاس کوئی ایکشنیبل انٹیلیجنس ہے کہ پاکستانی انوالوڈ ہے، وہ ہمیں دیں۔ میں آپ کو گارنٹی کرتا ہوں کہ ہم ایکشن لیں گے۔ اور ایکشن اس لیے نہیں لیں گے کہ ہمیں کسی کے پریشر ہے، ایکشن اس لیے لیں گے کہ یہ پاکستان سے دشمنی کر رہے ہیں۔ اگر کوئی پاکستان کی زمین استعمال کر رہا ہے، ہمارے سے یہ دشمنی ہے۔ اگر آپ یہ سمجھتے ہیں کہ آپ پاکستان کے اوپر کسی قسم کا حملہ کریں گے، پاکستان ریٹیلیٹ کرنے کا سوچے گا نہیں، پاکستان ریٹیلیٹ کرے گا۔ پاکستان کوئی اور دوسرا راستہ نہیں ہوگا ریٹیلیٹ کرنے کے بغیر، جواب دینے کے بغیر۔ ایس ردعمل توں بعد بھارتی میڈیا دی طبیعت تے صاف ہو ای گئی اے تے ہن تہانوں وکھانے آں کہ پاکستانی عوام اس ساری صورتحال نوں کس طرح ویکھدے نیں۔ بہت زبردست جواب دتا اے ایہناں نوں، بلکہ ہور زیادہ تلخی نال جواب دینا چاہیدا، ہلکے طریقے نال نہیں۔ ایہدی تے انڈیا دی ایسی دی تیسی اے کہ جان بوجھ کے بلا وجہ کردے خود نیں ایہہ۔ ایکچوئلی اوہناں دے الیکشن نیں تے خود ایکشن سارا کرا کے، بمب دھماکے کروا کے تے پاکستان دے الزام لا کے اوہناں نے جتنا اے۔ بس الزام نوں تراشی کر کے، اپنا بیان کرا کے، ایہہ کر کے، اوہ کر کے، جلسے کرا کے کہ میں بہت کجھ کرنا، کرنا اوہناں نے کجھ وی نہیں اے، کجھ وی نہیں کر سکدے۔ صرف اپنا خود کر کے الزام صرف پاکستان تے ایہناں نے لگایا۔ اوہ دھمکیاں ای لا سکدے نیں سر، کتھے ساڈے نال لڑ سکدے نیں؟ اوہناں دی جرأت ہے ساڈے نال لڑ لین؟ الحمدللہ ساڈی 20 کروڑ عوام پاک فوج دے نال کھڑی اے، بشانہ بشانہ انشاءاللہ سب توں پہلے اسیں قربانی دیاں گے۔ الحمدللہ۔ انڈیا دا دھمکیاں لاندا پھوکیاں، کبھی لڑ کے تو دیکھے، کبھی آئے تو سہی۔ ویسے ہی وہ چینلوں پہ بھونکتے ہیں، کبھی آئے، ہم انشاءاللہ پاک فوج کے ساتھ لڑ کے دیکھیں، ہم پاک فوج کے بالکل آگے جائیں گے۔ ہماری 20 کروڑ عوام ہے، انشاءاللہ 20 کروڑ عوام جانے کے لیے تیار ہے۔ جیہڑا عمران خان نے جواب دتا، اوہ بالکل 100% صحیح دتا تے پوری دنیا نوں ساڈا پیغام پہنچ گیا کہ اسیں امن پسند آں تے ایہہ ملک دہشت گردی دے خلاف آ۔ انڈیا نوں ایہہ چیز دا پتہ اے کہ اوہ پاکستان نال لڑ نہیں سکدے۔ اٹامک ٹیکنالوجی، ہر لحاظ نال پاکستان کولوں تھوڑی ضرور اے، پر مضبوط بہت زیادہ اے، جس وجہ توں انڈیا نوں وی خود پتہ اے اس چیز دا، کیونکہ لاسٹ ٹائم ایہناں دا جیہڑا ہے سی جنرل، اوہناں نے بیان دتا سی کہ جیہڑا ہن اس ٹائم آرمی چیف اے پاکستان آرمی دا، جنرل باجوہ صاحب، اوہ بندہ ایکشن پہلے لیندا تے مشورہ بعد چ کردا اے۔ اس چیز دا انڈیا نوں پتہ اے۔ خان صاحب ڈٹ کے جواب دتا، بڑا جرأت نال دتا، پاکستانی آں اساں، موت توں ڈردے نہیں آں۔ ساڈی موت تے شہادت دی موت ہوندی آ، اساں ڈرن والی قوم ای نہیں آں۔ خان صاحب نے بالکل ڈٹ کے جواب دتا، بلکہ خان صاحب زندہ باد جی۔ کرتارپور لانگھا کھلن توں بعد تے حالات ٹھیک ہو جانے چاہیدے سن، پر کی وجہ اے کہ حالات خراب کیتے جا رہے نیں؟ کرتارپور دا جیہڑا بارڈر اوپن کیتا گیا اے، حالانکہ جیہڑا سدھو سی اوہ کوئی ہور پیغام لے کے آیا سی، ایہی لے کے آیا سی کہ اسیں جیہڑے مذاکرات نیں اوہ الیکشن توں بعد کراں گے۔ لیکن آرمی چیف نے بڑا اہم، مطلب، سٹیپ لیا، عمران خان نے بڑا اہم سٹیپ لیا اور اوہدے وچ اوہناں نے کہیا جی اسیں بارڈر کھول رہے آں۔ اوہناں دے پروپیگنڈا ایہی سی کہ جیہڑا نا ایہنوں الیکشن نوں میں سٹرانگ کر لیا جاوے، اس توں بعد جیہڑا ہے اسیں مذاکرات وی کراں گے پاکستان۔ انڈین میڈیا تے حکومت وی جاندی اے کہ جس اگ نال اوہ کھیل رہے نیں، ایہہ اگ اوہناں دیاں دکاناں وی پھوک سکدی اے۔ پلوامہ وچ ہون والے خودکش حملے تے اس توں بعد ہندوستان ولوں لگن والے الزامات دے جواب وچ پاکستانیاں دا وی اوہی آکھنا اے جو پاکستان دے وزیراعظم نے آکھیا اے کہ یا تے سانوں ثبوت دے دیو، اسیں کارروائی کراں گے، یا جیہڑی مرضی قسم دی تحقیقات کرا لو، تے یا فیر تگڑے ہووو تے جنگ کر لو۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔